بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید ہے جی سارے ٹھیک ہوون گے، ودھیا ہوون گے۔ اللہ پاک جی تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، اسیں نا کنک نوں پانی لگان لگے سی، اوہ تے پانی کنک نوں تسیں دیکھیا ہوئے گا موٹراں وی نیں، لیکن ساڈے کول پیٹر وی ہے۔ کجھ پیلی نوں اسیں پیٹر دے نال ہی پانی لگانے آں۔ تے آہ دیکھو، پیٹر لگے آں اسیں سٹارٹ کرن، تے سب توں پہلے جیہڑا نا، ایہہ کجھ ایہدے وی ضروری کم نیں، اوہ پہلے پورے کریے۔ پہلے ایہدے چ اسیں پاواں گے تیل۔ ایہہ دیکھو، پیٹر دی آہ ٹینکی ایہہ پئی ہیگی اے جی۔ ایہہ بوتل دا اسیں ایہہ بنایا نا، ایہدے نال تک ایہہ تیل پیا، تیل پہلے تھوپڑیے۔ ایہہ لو جی، ایہہ دیکھو، ایہدے چ لگے آں اسیں پان تیل۔ ایہہ پیٹر دی ٹینکی جیہی بنی اے، ایہدے چ تیل پا لاں گے۔ ایہہ لو جی، تیل اسیں پا لیا۔ ٹھیک اے بھائی را۔ جی۔ پیٹر سٹارٹ کریے۔ چلا دیواں؟ آہو، چلاؤ کے۔ کافی دناں بعد اج دھپ نکلی تے اسیں سوچیا پانی لگا لئیے۔ لو جی، پیٹر ہو گیا سٹارٹ۔ بڑا چڑھا دے بھائی را۔ پانی نکلیا، نکلیا پانی، نکل گیا پانی، نکل گیا۔ آہو، ایہہ تے اوہ پٹے نیں لائے نیں۔ روزہ آ لانا اے۔ دیکھو بھلا۔ اچھا جی۔ ایہہ فیر گرم۔ ایہہ جیہڑا نا جی۔ تھوڑا ہور گرم کر لئیے میں ایہنوں۔ گرم کرنا جی؟ آہو۔ جاؤ نے ہتھ ذرا گرم کریے۔ اچھا جی، ایہہ فیروزہ اے، ایہنوں اسیں گرم کرن لگے آں اگ بال کے۔ ایہدا فائدہ اے کہ جی ایہدے نال جیہڑی اے نا اوہدی پٹے دی گرپ جیہڑی ہوندی نا، اوہ مضبوط ہوئے۔ اوہدے اُتے لگائیے تے نال نا اوہدی پٹے دی گرپ جیہڑی اے نا تیز ہو جاندی، اوہ ٹائٹ مضبوط ہو جاندی مطلب۔ ایہہ گرم کر لاں گے ایہنوں۔ چنگی طرح ایہنوں پگھلا لینا۔ ایہہ ویکھو، پگھلدا پیا۔ تے نا اوہ پانی دے چھٹے ڈگدے پئے نیں۔ بھائی را، لیاؤ نا چلا۔ ایہہ لو جی، لانے آں پٹے تے۔ لاؤ گے؟ لاؤ، لاؤ۔ لاؤ نا۔ لگا کے جیہڑا نا کوئی اگ بجھا لو، کدھرے لگ نہ جائے۔ لو۔ اچھا جی، ہن جیہڑا نا پانی دے آنا شروع ہو گیا، نکل گیا۔ اسیں جاواں گے ہن اگے۔ تے جتی میری صلاح اے کہ کڈھ لئیے۔ باجی، پہلاں ہیں؟ اگے جان دے نا، ادھر تسیں ہلے ہور تھوڑی جیہی کھاد کھلار لیا جے نا۔ اچھا۔ تے اینی دیر میں ادھرلی سائیڈ تے لانی آں، جاؤ ہاں اوتھوں ویکھیے۔ یعنی صحیح کھال بنیا، بڑا پیارا۔ بڑا کمال دا کھال بنیا اے۔ ہاں جی، پیچا جلدی چلو ہوئے گا، موسم وی بڑا پیارا اے۔ آہ، نہیں، دھپ لگ گئی اج، بڑا سوہنا ہو گیا۔ کھلار لو بھائی کھاد تسیں، فیر میں کھول دینی آں اوتھوں نکا۔ چیک کراں اوتھوں میں بھلا، جان دے اول اگے پانی۔ نکے دی ہلے ضرورت نہیں جی، اگے اک اوہ اے۔ پہلے اگلے کیارے نوں بھراں گے نا، تے فیر ادھرلی سائیڈ تے اسیں نکا کھول لاں گے تاکہ ادھر ہی پانی لگ جائے۔ ایہہ دیکھو، ایہہ کھال چ پانی جاندا پیا دھڑا دھڑ۔ ایہہ لو جی، پانی جیہڑا نا، ایہہ پہلے کھتے نوں لگیا، ادھرلی سائیڈ اوہ بھرے گا، اس توں بعد جیہڑا نا ایتھوں اسیں ایہہ کھول دیاں گے تے اس کھتے چ فیر پانی لا لاں گے، ٹھیک اے۔ اچھا ناظرین، تہانوں ساڈی ویڈیو ایہہ کیسی لگی اے، تسیں لازمی کمنٹ کر کے دسنا اے۔ بہت شکریہ میری ویڈیو نوں اینڈ تک دیکھن دا۔ فیر کوئی دوجی ویڈیو لے کے تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت تے رب راکھا۔